سی اوہناں دی۔ پیسے دتے اوہناں نوں؟ تحفہ بھیجیا نے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، چار ای دل۔ کیا بات ہے جی، کیا بات۔ ایویں نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ باقی گلاں چھڈو ساریاں، تسیں اپنے ویر دی سائنس ویکھو۔ ٹھیک آ جی، اک ایدھرلے کولے چ وی باجرا پا دتا جی، ایدھرلے کولے چ وی پا دتا، تاکہ مرغی ایدھروں کھا لے، مرغا ایدھروں کھا لوے، تاکہ دوویں رج کے کھا لین۔ ایس جوان واسطے لال بادشاہ لئی ایدھر لایا سیگا، چھڈ کے تے لڈاں دے چکراں چ آ گیا۔ ٹھیک ہے جی، تے ایہہ سائنس ویکھو جی، تہانوں میں دکھاؤنی سیگی۔ ایتھے پایا تے مرغیاں تنے ای جڑ گئیاں تے مرغی لتھ کے ہن اتلے باجرے نوں وی جڑ گئی۔ مرغا کلا بھائی اتلے پاسے کھا رہیا سیگا، میں پلاسٹک والی لاہ کے ٹرے اتے لا دتی۔ آہ مرغا اوتھوں کھا لے گا۔ ہن دوسری کالی مرغی ہن اوتھے وی پہنچ گئی آ۔ اگے آرام نال تنے مرغیاں تھلے کھا رہیاں سیگیاں تے مرغا لگا سی اپر کھان۔ ہن مرغی اتوں کھان لگی تے مرغے نے اوتھوں وی چھڈ دتا۔ دیکھو، مرغا ٹوکری چڑھ کے اپروں کھا رہیا سیگا، ایہہ تھلیوں کھا رہیاں سی۔ اس طرح مرغا وی رجے گا۔ میں ویکھیا جے مرغیاں کھاندیاں ہون، مرغا نہیں کھاندا۔ ایہہ وچارا بھکھا رہ جاندا تے مرغیاں دال آ جاندیاں نیں۔ باقی جیہڑا باہر کھلریا کھلریا مال آ، اوہ ویکھو ماشاءاللہ اپنی لیبر لگی ہوئی ایدھر، دیہاڑی تے لائے آ تھلوں چگن واسطے، ایدھر وی لائے تے اودھر وی لائے ہوئے آ، ٹھیک ہے۔ ایداں نال بچیاں دا وی گزارا ہو جاندا۔ ایہناں نوں اس تک منہ نہیں پہنچیا۔ جیہڑا دھوتا سیگا، کچھ میں اودھر روڑھ دتا تے کچھ ایدھر ویکھو تھلوں چگن لگے ہوئے، ٹھیک ہے۔ آہ لیبر مل تے لائی ہوئی ہے جی، ٹھیک ہے، تھلوں صفائی کر رہی، جیہڑا تھلے دانا دونا کھلریا نہیں نا۔ آہ ویکھو، ایہہ نظر آ رہیا جی، بڑے اچھے طریقے صفائی دے نال اپنی محنت نال کم کر رہی ہے بھائی لیبر۔ آہ ویکھو، ہن اوہ دوویں جی جا کے شروع ہو گئے، ٹھیک ہے۔ ایہہ بچے اگے وی ایہدے نیں، لال دے نیں، تے ہن وی ماشاءاللہ مرغی لیس لوس ہو کے ایہدے نال لگ گئی۔ اللہ رکھے خیر تے انشاءاللہ امید ہے کہ بچے کڈھن گے دوبارہ۔ ہاں جی، السلام علیکم۔ سب توں پہلے تاں بہت شکریہ دوستاں دے لئی، میں واٹس ایپ تے جواب ہی نہیں دے سکیا۔ میسج بڑے آئے کہ ارسلان بھائی، 2 دن ہو گئے ولاگ نہیں، خیریت ہو جناب عالی؟ تے بس تہانوں پتہ کہ مصروفیات سیگیاں، دیہاڑی توں گڈی دے کماں شماں لنگھ گئیاں، فیر بھائی نوں کل لین گیا سی، اس کر کے اوہ وی تسیں ولاگ ویکھیا ہونا لیٹ ہو گیا۔ تے اج ماشاءاللہ جناب ڈیرے تے تہاڈا وی ٹائمو ٹائم پہنچ آیا جے۔ یخنی چ بھندیاں روٹیاں جناب عالی بچیاں نوں پا چھڈیاں جی۔ تے ایہہ جیہڑا بچہ تہانوں دسیا سیگا سیل واسطے لیا سیگا، ایہدے کم ویکھو، سارا شاپر میں آیا تے بھائی برباد کر چھڈیا نے۔ بنھیا اندر ہی سیگا، باہر نہیں کڈھیا کہ موسم نہ خراب ہو جے۔ آہ ویکھو، سارا ساڈا شاپر دا بیڑا غرق آ گیا جی۔ ہے تاں بڑا تیز آ۔ تے اک نظر خرگوشنی نوں وی روزمرہ دی طرح ویکھیے، نالے میں آپ ویکھدا نا، نالے تہانوں دکھاؤنا۔ ایہہ نہیں کہ میں پہلے آپ ویکھ کے تہانوں دکھاؤنا، نہیں، نالے میں آپ ویکھدا، نالے تہانوں دکھاؤنا۔ تے مرغی خرگوش نوں مارن لگی ہوئی ہے۔ خرگوش حسب معمول نیچے اتریا ہویا جی تھلے۔ پٹھے شٹھے ایہناں نے اپنے کھا لئے آ، کیونکہ ہلے ایہناں نوں ہن میں پائے نہیں، رات والے ہی کھادے نیں۔ تے آہ ویکھو، ایدھر خرگوشنی بیٹھی دھپ لوا رہی جسم نوں، ٹھیک ہے، یعنی ایہناں نوں وی دھپ چھاں دا فرق پتہ جے۔ تاں اوہ بڑے آرام دے نال خرگوش جیہڑا اوہ چھاں تے بیٹھا ریلیکس ہو کے ماشاءاللہ۔ اور ایتھے رکھن والے فائدہ کہ اگے نوں اوہدا کافی ڈر اتر گیا۔ آہ دیکھو، ایہدے میں کول وی جانا نا تے ایہنے پرے نہیں جانا ہیگا۔ ایہہ ویکھ لو، میں کول بیٹھ گیا آ کے، آہ ہن تر کے تے پراں گیا جی۔ اگے ڈر کے نس کے روڈ چ وڑ جاندے سی، ہن اوہ حساب نہیں ہیگا، ڈردے نہیں ہیگے۔ تے ہاں بھئی چودھری، نہیں بھئی، چودھرانی تے ویسے گھمدی پھردی آ جی ماشاءاللہ، پیٹ تکڑا کری پھردی، پر ہلے کہ ہلے سخت تہانوں تنگ ہی کر رہی۔ ہاں، سنگھدی نے کہ دروازہ کھلیا، لگدا باہر کچھ کھان واسطے آیا ہونا۔ آ جاؤ، آ جاؤ، باہر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، نکلو، آ جاؤ، شاباش، آ جا میرا بچہ، آ جا باہر، آ جا، آ جا، آ جا، آ جا، شاباش، آ جا، آ جا، آ جا۔ اوہدے نال دا خرگوش وی آ گیا۔ کہوے خیر ہووے۔ طبیعت تیری ٹھیک آ؟ اوہدا حال وال پچھن لئی آیا، کہندا صحت تیری ٹھیک آ؟ کہندی ٹھیک آ۔ لو جی، ہن آیا سی میں جمعے توں بعد بکری لئی پٹھے لین دی ٹال تے، ٹھیک ہے جی۔ تے تازہ کترے جا رہے نیں ہن، لوسن تے برسن مکس کر کے۔ آہ لوسن تے برسن مکس ہیگا۔ لو جی، پٹھے لیا کے جی خرگوشاں نوں پائے تھلے۔ میں کہیا خرگوشنی نوں پانے کترے، تے خرگوشاں نالوں شوق نال تے دوستو جیہڑے اپنے کبوتر ہے ماشاءاللہ ویکھو اوہ لگے کھان۔ اوہ کترا، مرغی وی تے کبوتر وی خرگوشاں نالوں زیادہ جیہڑا نا اپنا شوق دے نال ماشاءاللہ ایہہ کھان لگے آ۔ چیک کرو ذرا، آہ لے۔ مرغی رول رول کے تے مرغی بڑے شوق نال کھاندی ہے۔ تے باقی کچھ نوں میں ایہہ جناب اتے سٹ دتا سیگا، پا تے سی پٹھے۔ میں کہیا لو موٹر تے لیٹیاں مارن لگی، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ باقی اوہ بورا ہنی میں پٹھے لے کے آیا سی جناب، پہنچے آں ڈیرے تے۔ سب توں پہلے آ کے تے بکری نوں پٹھے پائے آ جی، اللہ دے حکم نال بکری لگی ہوئی ہے کھان۔ تے آنڈا تاں نہیں دے تا اوہناں نے کتے؟ شے ویہلے میرے ورگے لگدا۔ نہیں، کوئی نہیں لگدا دتا ایہناں۔ شک تاں پیندا ایویں جے بہندے تے انج ہی نہیں۔ ایہہ نہیں دتا، ایہدے وی لگ ہی پین گے دین۔ ماشاءاللہ ایہناں نے بچہ کڈھ لیا جی اللہ دے حکم نال۔ اوہ تسیں پچھلے ولاگ ویکھیا نا تکڑا کتھا، اوہناں نے وی کڈھ لیا۔ ایتھے بیٹھے سیگے، شان آیا سیگا، اسیں گپ ماردے بیٹھے، اوہ موٹو نے باہروں آ کے شور شروع کیتا، ایہنے میں کہیا گیٹ کھولیں یار۔ اینی دیر چلے گئے آ باہر منڈے، پٹھیاں والے نے پھڑ وی لئے سیگا تے اوہنے بیگم نے ماری ایہدے سٹ، اکھ ایہدی اک بند ہو گئی۔ ہن پتہ نہیں، اکھ پانی شانی میں مار کے صاف تے کیتی اے، کھلی وی سی مگر ڈیلا نہیں صحیح نظر آ رہیا ہیگا۔ پریشانی بن گئی، لگدا ایہدا نا مینوں ایہدی اکھ ہی کڈھ دتی اوہنے۔ ہن کسے نوں چیک کرانے، فیر ہی پتہ چلے گا۔ دیکھیا، فی الحال تے اوہنے اکھ بند کیتی ہوئی اے۔ اسیں تے ایتھے باہر بیٹھے، نالے منڈیاں نے بھاجی بھج کے پھڑ لئے تے پٹھے وڈھدے آ، لڑے وی نا کوئی نہیں ہیگے۔ اوہ پٹھے لے کے جا رہے آ لاہ کے۔ آ بیگم آ پھردا پیا باہر۔ لڑے وی، بندہ کہوے نا جے اینا لڑے تے لڑے وی اینا نہیں ہیگے۔ بس اوہ جھٹ پٹ دے وچ ہی، پتہ نہیں چنجھ ماری اے، کل ماریا، ہن اللہ ہی جاندا۔ کلاں تے نشان وی نہیں ہوندے ہیگے۔ اکھ چوں نا پانی جیہا، خون جیہا نکلیا سی، اوتھوں مینوں ٹینشن بن گئی۔ میں کہیا لگدا ککڑ دی اکھ ضائع ہو گئی۔ 1 منٹ ڈیڑھ نہیں لگا ہونا، ٹھیک اے۔ تے منڈیاں نے پھڑ وی لیا، ویکھو زخم وی کتے نہیں ہوئے، کوئی لڑن دے نشان وی نہیں ہیگے کتے کہ لڑے ہون، نہ ایہدے کوئی پیراں تے وی نشان نظر نہیں آ رہے۔ باہر مرغے تے کتے کوئی زخم، کوئی شے نہیں ہیگی۔ اوہ ایتھے پٹھے وڈھدے، اوہنے بھج کے آ کے اوہناں نے چھڈا لیا۔ تے واللہ اعلم ایہنوں چنجھ ماری اوہناں نے، کل ماریا، کی ماریا نے۔ تے اوہ کل تے ایہدے ایڈے ہے ہی نہیں گے۔ بہرحال بھین کیتا چیک فیر؟ ہاں جی۔ کی چیک پیندا؟ ہو گئی ضائع اکھ؟ ضائع ہو گئی۔ ہیں؟ ضائع ہو گئی۔ یار، اجے کھولدا نہیں نا پیا اکھ۔ نہیں نہیں، نور چ ہو گیا۔ ہیں؟ نور چ ہو گیا۔ ایہہ کل تے نہیں لگا؟ ہن میں دیکھ کے آیا تے کوئی نشان، کوئی شے نہیں۔ نہیں، چنجھ وی لگ جاندی اے۔ ہیں؟ چنجھ۔ چنجھ نال وی اکھ ضائع ہو گئی اے۔ بڑا لہو جیہا نکلیا سیگا فیر اکھ دا۔ نور ہی سی اوہ۔ ہے نا؟ ہن کانا ہو گیا، ہن اک اکھ نال پھرو گا۔ جی، بچے آ۔ اوئے ہوئے یار، اگے وی بچے کیہڑا لڑائی دا سی یار۔ آہ بڑا دکھ ہوندا مرغے نی کہ 1 منٹ، 1 منٹ نہیں ڈیڑھ لگا ہونا، ہالے منڈے باہر اوہناں پھڑ لیا اوہناں نے۔ اکھ دا بہت وادھا ہوندا۔ ہاں تے ہور، دو اکھاں تے دو ہی ہوندیاں نیں نا۔ چلو اللہ کرے، مرغیاں نے آنڈے دے رہیاں نیں زین صاحب۔ ہن بچے نکل آن تے بھائی ایہدے بچے پہلے سیو کریے ہیں۔ ایہہ مادیاں دے نال آنڈے دے رہیاں نیں۔ چلو نسل کشی جوگا تے ہیگا ہی اے نا اجے، ہے نا؟ ایہہ ہوندا تے قائم آ۔ آہو۔ ویسے گردن گردن پھڑ کے دیکھیے۔ ہاں جی۔ ہور تے کوئی زخم کوئی نہیں نا ہیگے۔ چنجھ وجی بس، ٹکانے تے وج گئی اوہ۔ آہو۔ ایہدے نال دیاں مرغیاں وی لگا ہن میں گھیرن، میں کہیا ایہناں نوں بند کراں بھائی، باقی کم سارے بعد چ کراں گے۔ پہلے ایہہ مرغیاں جیہڑیاں نیں نا، ایہناں نوں بند کر لواں۔ دیکھو، اوہ تنے اپنے پنجرے ول چلے گئیاں نیں۔ بڑا دکھ ہو رہیا، مرغی دی اکھ ضائع ہو گئی یار، ساری خوبصورتی مر گئی وچارے دی۔ ہن ایہناں نوں وی تاڑ دتا جے، ٹھیک اے، تے اوہنوں وی بند نوں تاڑ دتا۔ ہن میں کی کہواں ایہنوں، قصور تے اوہناں دا وی کوئی نہیں ہیگا۔ اوہ ہلے وی بانگاں ماردا پیا۔ حالانکہ اینا خیال کرن دے باوجود اک ادھے منٹ دی غلطی نال ویکھو، اوہدی اکھ ضائع ہو گئی۔ اچھا بھئی اوہدی اکھ ضائع ہو گئی تے جشن منان دی پئی۔ ماریں چھالاں ماڑیاں ذرا، چھالاں ماریں، ماریں چھالاں، ماریں، ماریں۔ واہ واہ چوہدری تیرے واہ۔ ساڈے مگر مگر آ کے باہر چلا گیا۔ ایہہ کہندا باہر نکل کے، میں کتے نہیں جاندا، نہیں، آ جانا آپے واپس۔ چھالاں ماریاں باہر، اوہ پتے کھان لگا ماشاءاللہ۔ لگ پیا، لگ پیا، اللہ خیر کرے بھائی۔ نہیں کھادے نہیں ویسے ایہنے نخرے۔ انمول، ماریں چھال ماڑی ذرا، ماریں چھال۔ کیا بات اے۔ اک شکل ہور دکھائیں ماڑا جیہا ذرا۔ آ گیا ماں تھلے، بھج گیا۔ لو جی ماشاءاللہ بکری وی رج گئی جی، ٹھیک اے۔ تے ایہناں نوں بنھدے اندر، پٹھے شٹھے نے اپنے کھا لئے، شام the time ہو گیا جی۔ ایہنوں اندر بنھدا تاکہ جانا تے مڑ کے ٹھنڈ نہ ہو جاوے، تے ایہنوں وی اندر ہی بنھ کے جانا ہن۔ لو جی ہن بوتل کھولی جے، ٹھیک اے جی، میں لگا سون۔ ایہہ جی سیویاں سی بچیاں دیاں، ٹھیک اے جی، بچیاں نے کھادیاں، ددھ وچ مکس کر کے لے آیا سیگا، نال روٹی اے جناب۔ تے لو جی، چوہدری نوں رکھ دتی جے۔ تے کل انشاءاللہ تعالیٰ ایہہ جناب عثمان بھائی نوں میں کارگو کرا دینا جی، ٹھیک اے۔ تے ماشاءاللہ جناب کولا بھر کے پایا جے، دیکھو شٹر شٹر کر کے ماشاءاللہ لگا جے کھان، ٹھیک اے۔ لو جی ویرو، ہن میں پہنچ آیا جے ڈیرے تے، ٹھیک اے۔ موٹر سائیکل لا دتی جے تے بکری واسطے چھلکے شلکے لے کے آیا میں، ٹنگ دتا جے۔ تے ایدھر ویکھیا جناب، پٹھے میں لے کے آیا سیگا۔ لگدا ابو ونڈ شنڈ جیہڑا نے نا، توڑی شوڑی بکری واسطے منگوا لئی اے۔ تے ایہہ وی لگا ہویا اندر تنگ کرن۔ ٹھیک اے جی، آؤنا تے ابو نے سیگا۔ عدنان صاحب دی کال آئی جی، ٹھیک اے بھائی، صبح دا پتہ نہیں گیا کتے دوست ول کسے ول، کوئی دعوت شعوت سیگی تے کہندا اودھر جانا سی، مل چ وی چھٹی کیتی سی۔ تے مینوں ہن اپنا فون آیا کہ کتھے آ؟ میں کہیا جی میں گھر آں۔ کہندا توں ڈیرے تے پہنچ تے میرے نال کوئی دوست آ تے کوئی شے لے کے آ رہے تیرے واسطے، سرپرائز we آ۔ تے توں ڈیرے تے پہنچ، گھر نہیں لے کے جانی چیز، گھر نیانے تنگ ہون گے۔ تے کہندا جی اپنا سدھا نا اسیں ڈیرے تے آ رہے آں۔ تے میں کہیا چلو اوہناں دا انتظار کر رہے آں تے نالے میں کہیا تھوڑا جیہا کلپ وی ایڈ کر لئیے۔ تے اوہنے دسیا ہیگا کہ اپنے شوق دے متعلق کوئی چیز آ۔ میں ظاہری گل آ فیر گھر اوہی نہیں شاید، ہن پتہ نہیں کی لے کے آ رہیا، اللہ جانے، کوئی ڈاگ لے کے آ رہیا یا کی لے کے آ رہیا، اللہ ہی جانے۔ ہو سکدا میرا اجے تک نہیں، بہرحال ایہدا کوئی انج دا دوست نہیں ہیگا کہ جیہدے کول وولف دی مت ہی لبھ جاوے ایہنوں۔ کوئی کبوتر شبوتر ہونے آ، اللہ خیر کرے، لے کے پہنچ رہیا جے۔ تے چلو آپاں تے ویٹ کردے آں جناب، تے آپاں بہہ کے اندر یوٹیوب چلانے آں۔ اسیں وی یوٹیوب تے لوکاں دیاں ویڈیو ویکھی دیاں نیں، کوئی ٹک ٹاک چلانے آں، انجوائے کردے آں۔ تے زین نوں میں کیتی سی کال، میں کہیا فری آ تے آ جا۔ دیکھو جے زین فری ہویا تے زین وی آ جائے گا، بہہ کے گپ شپ ماردے آں فیر۔ ہن میں جدوں ڈیرے تے آیا تے ایہہ شام دی باہر نکلی ہوئی سی، ہیں۔ تے ہن بڑے آرام نال بورے دے تے بینچ دے تھلے تے کپڑے دے تھلے وڑ کے بیٹھی ہے۔ موٹو، تیرے لاہمے بڑے مینوں آن لگ پئے، توں نا انڈے کھان لگ پئی فیر، ہیں۔ تے مینوں ہن 24 گھنٹے دا ڈر رہندا کتے توں فیر ایداں نہ ہووے کہ کمرے چ وڑے دوستو، تے کمرے چ وڑدیاں سار ای کتے مرغی کڑک بیٹھی ہے بھائی، اوہدے تے میں ٹوکرا رکھیا شام جان لگیاں، میں کتے فیر آنڈے نہ رگڑ جائے کتے اوہدے۔ جیہڑے کوئی دوست روٹین نال ویڈیو ویکھن والے، اوہناں نوں پتہ ہونا کہ اسیں 2-3 مہینے پہلے وی بٹھائی، جدوں موٹو سونے والی سیگی، مرغی بٹھائی سی، 26 تریک نوں بچے نکلنے سی، 24 تریک نوں سارے آنڈے کھا گیا۔ تہانوں پتہ کہ مرغی اپنی جیہڑی نا موٹو، ایہہ آنڈے چور آ، تے اس کر کے ایہدا بڑا خیال کرنا پیندا۔ ہن دروازہ لا کے اندر پئی ٹوکرا اپر رکھ کے فیر گیا، کیونکہ تہانوں پتہ کہ ساڈے کول ہن فرسٹ ٹائم اصیلاں دے شوق دے وچ ساڈے کول بچے نکلنے آ تے بڑا احتیاط کرنا پینا۔ تے اک جیہڑا چانس ہو گیا مرغے دی اکھ دا، ہن میں آ کے وی دیکھیا تے بالکل ویکھو نا اپنی اکھ بند کر کے بیٹھا ہویا۔ تے جے کوئی دوست ایہدا کوئی حل کر سکدا جے تے مینوں لازمی دسے۔ مینوں لگ رہیا جداں اکھ دے وچ نا ایہدے سوزش وغیرہ وی ہوئی ہے، ویکھو نا، ٹھیک ہے۔ تے بہرحال بڑا مینوں دلی دکھ ہویا ہے۔ فیر اک گل کردا کہ چلو کوئی نہیں، زندہ سلامت ہے نا۔ تے بہرحال جو دو اکھاں دی، دو بازوآں دی رونق آ، اوہ اک دے نال تے نہیں نا ہیگی۔ تے اللہ پاک کرم کرے، جے کوئی دوست ایہدا حل کر سکدا تے مینوں لازمی یار کمنٹ کر کے دسیو، کوئی دوائی، دارو، ڈراپر، کوئی ایسی چیز جیہدے نال ایہہ کہ ایہدی اکھ ٹھیک ہو جاوے۔ لو جی زین صاحب، ہن تے گپاں وی مار مار گئے نا، گپاں وی مک گئیاں۔ تھک گئے آں ہن۔ تھک نہیں چودھری، مینوں آئی جاندی نیند، ٹھیک ہے۔ تے میں کہنا پتہ گھر دس آیا میں چلاں ڈیرے تے۔ بس ٹھیک ہے چودھری، اور رضائی کھچ اتے۔ تھلے کر لئی لتاں، ہیں؟ نہیں، اتے لا لا رضائی۔ تے سکون ماحول ادھر دے۔ مینوں کل دی بڑی نیند آئی ہوئی بابا۔ اچھا جی۔ ہاں، میرے تے اکھاں تھکاوٹ بڑی ہوئی نا، پتہ نہیں آؤنا کدوں نہیں آؤنا۔ کہندا جی میرے نال، مینوں ایہہ ہن پتہ کی فکر آ، جے میں سوں گیا نا، متاں ایہہ نہ ہووے اوہ آ جان۔ آ نہ جان، اوہ ایتھے آ کے مینوں اٹھا۔ نہیں، میں تے آپ گھر جا کے سونا یار، ایتھے ہن۔ کہندا نال کوئی ہووے گا۔ سونا ہی، جے کوئی نال ہوندا نا چودھری، ایہنے کہنا سیگا کہ اوہ بسترے شسترے ہور لیائی، دو بسترے نوں پتہ ایتھے پئے آ۔ توں جاگنا کہ جھٹ سونا؟ نہیں، میں جاگنا، مینوں تے ہے نیند آندی۔ چلے، ہیں؟ مینوں ہے نیند ہی نہیں آنی۔ تیرا فون کتھے ہے؟ فون میرا کول ہی آ۔ ٹائم وکھا کنا آ؟ ٹائم ہو گیا جی، اک منٹ۔ ٹائم ہو گیا جی اپنا 11 وج کے 28 منٹ۔ 11:30 ہو گئے۔ میں لگا جی جھٹ سون۔ تے جدوں کتے آئے یا گیٹ کھولیا تے مینوں ماڑا جگا لئیں میرا۔ چلو میں اٹھ کے گھر، میں اونی دیر موبائل مبول چلا لینا، 10 منٹ۔ چلا موبائل تے میں لگا جی سون، بند کر دے کیمرہ۔ اوکے جی۔ عمران صاحب آ گئے آ؟ خیر ہووے؟ سانوں تاں کتے ہی دس دتا کہ کوئی نہ کوئی آ گیا باہر لگدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج تاں بڑی کیڑی کوڑی کسی پھردے آ چودھری صاحب۔ چودھری صاحب، آ تاں سویر دا کم تے گھر۔ اکھ نوں کی ہویا؟ میں اللہ دا بندہ 8 وجے دا گھروں نکلیا۔ اوہ تاں مینوں دسیا بھابی نے، گیا ہویا کہندی کتے دوستاں نال۔ اک گفٹ لے کے آیا، میں تاں سویر دا گیا۔ میں صاحب۔ لے۔ گڈیاں وڈیاں ہی آ گئیاں لگدا۔ وڈیاں ہی آ گئیاں، خیر ہی ہووے۔ اپنے ہی گڈی۔ شیر تے نہیں لیندا؟ میں سویر دا 8 وجے دا گھی ہور کھے کھان ڈیا۔ شیر تے نہیں لیندا؟ اوئے، اوہ علی کی ہونی، مجھ مجھ اوہدی آئی ہونی۔ اچھا۔ نہیں، مجھ آئی اللہ دے بندیا، میں آیا گڈی لے کے تے میں لوائی بھائی کولوں۔ اوہ نالے مجھ ایداں دی گڈی چ تے نہیں نا آندی۔ ایہناں کر کے بھونکے۔ ہاں، کتے ایہناں کر کے بھونکے۔ میں کہنا سی نا کوئی بندہ آیا باہر۔ ہوگی دسو۔ مینوں تاں لگدا شیر آ۔ آہ گاں لے گیا۔ گاں لے کے آیا۔ لو جی۔ گاں لین گیا ہونا۔ لے، اک منٹ رک جا۔ گاں دا کی کرنا؟ اوہ، کپڑا۔ گاں دا ددھ چونا، ہور تے کی کرنا گاں دا؟ واہ جی واہ، بھائی کیا بات ہے بابا جی، گھوڑی۔ لے گھوڑی اک، پتہ نہیں کی گھوڑا وا ہرے۔ او ماشاءاللہ جی، ماشاءاللہ، واہ جی واہ۔ کتھوں لے آیا گھوڑی، دس؟ ہیں؟ ایہہ چل سا گاں نئیں، گھوڑی اے نا۔ ایہہ کیہڑا سرپرائز ہویا استاد جی؟ وشواس نئیں ہو رہیا۔ ویکھو گے تے وشواس ہوئے گا، تے اوداں ای کداں ہوئے وے؟ استاد جی لاؤ ہاں۔ کور پایا کتے نقلی تے نئیں؟ میں کی سمجھیا، میں کہیا خورے گاں وا کور، خورے ٹھنڈ دی وجہ توں پایا۔ توں پا کے لے کے آئے۔ ٹھنڈ توں پا کے لے کے۔ واہ جی واہ، ماشاءاللہ استاد جی۔ بھا جی، مینوں کسے زیادہ نئیں پتا۔ اچھا جی، لتھے گا تاں فیر پتا لگے گا۔ لو جی، میں پہلے ای دوستاں نوں وکھا داں، لو جی ویکھ لو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ واہ۔ لو جی، برکت۔ بابا، باقی گلاں توں بتا، پیکنگ کیسی گڈی دی؟ پیکنگ بڑی ودھیا ہوئی جی۔ گڈی بڑی VIP لے کے آلا۔ ہائے ہائے ہائے۔ بھائی، سفر بڑا لما اے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ صحیح ادھر، صحیح دسیں، گئے کتھے، کتھے گئے سی؟ ایہہ بھائی سبحان نئیں؟ سبحان اللہ بھلا۔ سیالکوٹ والا۔ ہاں، ہاں، ہاں۔ سیالکوٹ والا، ایہہ بھائی سبحان نے کیتا مینوں فون، ارسلان فون نئیں چک رہیا تے تسیں میرے کول آؤ، گڈی لے کے آؤنی اے۔ اچھا۔ ایتھوں گڈی نئیں لبھدی۔ میں کہیا خیر آ، میں تسیں آؤ گے تے تہانوں دساں گا۔ اوہ سبحان کیہڑا بھلا؟ مینوں پتا لگ گیا، سیالکوٹ والا اوہ بھائی جیہڑا ٹانگیاں والا شوق۔ ہاں، ٹانگیاں والا شوق۔ اوہ جدوں نا آپاں دوویں بیٹھے ہوئے سی، کال آئی سی اوہناں دی۔ پیسے دتے اوہناں نے؟ تحفہ بھیجیا نے؟ تحفہ بھیجیا۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، چار ای دل۔ کیا بات اے جی، کیا بات۔ ایویں نئیں کہندا، رات دے 11 وج گئے، کہندا، "بھائی، تہاڈے کم دی شے وا تسیں۔" میں کہیا، کوئی تتر کبوتر ہونے چوری۔ مینوں تاں لگا اج خورے لائیو بہنا یا فیر۔ میری اگے طبیعت وی نئیں ٹھیک کل دی، تھکاوٹ۔ نئیں، مینوں اوہناں نے فون کیتا کہ تسیں آؤنا وا۔ ہاں۔ ارسلان نوں نئیں دسنا۔ نئیں دسنا، بس۔ گھر ای پتا سی ڈیوٹی تے گیا اے۔ لو جی۔ نئیں، مینوں بھابی نے دسیا سیگا، شامیں آیا نئیں، نیانے پچھدے سی، کہندے کتے، کہندا دوست نال کسے جانا وا اودھر، میں اودھر گیا گوں کتے فیر۔ تے میں کہیا لگدا کبوتر شبوتر، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ لاؤ جی فیر ہن۔ 11:30 ہو گئے بھا جی۔ 11:30 ہو گئے واقعی۔ یار، ہن ایہنوں لاہنا وی اے تھلے کہ نئیں، دسو؟ نئیں، نئیں، لاہنا، لاہنا۔ لاؤ، لاؤ، تسیں لاہنا۔ نئیں لاہنا اسیں، ایڈی چھیتی کتھوں لاہنا؟ لو استاد جی، ہووو فیر پولے ہتھیں اگے۔ ساڈے کتے لت لت ای نہ چوری مار دیوے۔ نئیں، نئیں، لت نئیں ماردی۔ نئیں، نئیں ماردی، نئیں ماردی، بچی اے اجے۔ آہو۔ ہیں؟ وچھیری آ؟ وچھیری اے بھا جی، 10 مہینے دی ہوئی اے۔ اچھا جی۔ 11، 12 مہینے دی ہوئی اے۔ مینوں لگن ڈیا سی کداں نا ماڑی کو پچھوں۔ لال رنگ دی اے، زین؟ نئیں، نئیں، لال نئیں آ، کالی آ، کالی آ۔ اور شاہ کٹ کالی آ۔ اوہ لائٹ دی وجہ توں لگن ڈیا رے۔ چوری صحیح کہیا جے، گاہک تے رب کول کھل کے منگنا۔ ہاں جی، ہاں جی، بڑے سوہنے لگ رہے او ویڈیو چ۔ ٹھنڈ لگ رہی۔ واقعی صحیح گل آ، چٹے چٹے لگ رہے او۔ نئیں، نئیں۔ لگدا گاہک تے رب کول کھل کے منگنا۔ ہاں، بالکل جی۔ منگو نا، رب ویلا کسے طریقے نال دے دیندا یار۔ سبحان بھائی۔ لے آپاں پچھلے ہفتے لا کے آئے آں کہ منڈی دا چکر نا آپاں۔ 18 تریک۔ پتا نہیں 18 تریک، 10 تریک آؤندی اے نا۔ ہاں، نئیں، اللہ دی قسم کھا کے نا، میں سچی گل، میں ہنے، میں اگے، میں ایہی تاں گلاں کرنا، میں کہیا بھائی آپاں، اسیں ایہی گل، میں ارسلان بھائی نوں کہنا سی، میں کہیا 10 تریک نوں منڈی لگنی تے آپاں چلیے، تے کہندے چلو کردے آں۔ اندر بیٹھے گپاں ای ایہی مارنے۔ ایہی مارنے ای اے۔ بسم اللہ۔ آرام نال، آرام نال۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، چوری ہن تے ٹھنڈ وی لتھ گئی۔ ہاں، ہن خوشی دے نال گرمی چڑھو۔ ماشاءاللہ۔ لت سٹ سٹ تے نئیں لگی؟ نئیں، نئیں۔ پچھے وجی تے، آواز کاہدی آئی سی؟ کھر وجا سی؟ کھر وجا۔ ہیں؟ اور ٹراؤ فراؤ پتا لگے گا۔ ماشاءاللہ، کپڑا نا بڑا VIP چوری۔ ہیں، ایہہ تے ریسر لگ رہی مینوں۔ ہاں، مینوں لگدا اوہ ٹانگیاں والی، ایداں ٹانگیاں والی نئیں اوہ۔ اوہ کہندا 10 مہینیاں دی اے۔ اچھا۔ ہن کپڑا لتھو گا تے کوئی صحیح شے دا پتا لگ۔ نئیں، ویسے وی اوہ دنے مزہ آنا اے۔ لے ماشاءاللہ، آندی کھان وی لگ پئی جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا جی، ہن میں ایہنوں پیار دیواں کہ نہ؟ ہاں، دے دو، دے لو گے۔ تاں پیار تے دینا بندا آ، بل اندر جا کے۔ ڈردی، ڈردی۔ سانوں ہن پہلے دسدا کہ گھوڑی لین جانے آں۔ اچھا، اوہ جیہڑا بورا شورا تے مال شال اندر پیا، توڑی آئی ہوئی آ۔ لو جی، لو، کیا بات اے۔ انتظام پورا کر کے وی گیا سی۔ رزق پہلے ای لے آندا ایہدا۔ اوہ توں منگایا سیگا؟ میں کہیا ابو لے کے آئے آ اوہ بکری واسطے۔ میں کہیا نا توڑی شوڑی لیا کے بندہ کتے ونڈ ونڈ پا لیندا۔ نئیں، میں ایہدے لئی لے کے آیا سی بھائی، گھوڑی لئی لے کے رکھ کے گیا سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لو جی دوستو، چیک کرو۔ ساڈے توں وی گلاں لکوائیاں جاندیاں نیں، یوٹیوبراں توں وی گلاں لکوائیاں جاندیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ گلاں چنگیاں نئیں چوری۔ ہیں؟ ایہہ گلاں چنگیاں نئیں ہیگیاں۔ کوئی نئیں، سرپرائز وی چنگا ہوندا۔ اوہنے بھجوا نئیں دتی، نئیں تے میں فون نئیں سننا، راہ ای پھسدے رہنا۔ ہاں جی۔ اوہنے طریقہ صحیح دسیا پیا۔ لو جی، بسم اللہ پڑھیے۔ بسم اللہ۔ سجے ہتھ نال کرو اگے۔ اونج واڑو زین صاحب، تسیں ایہنوں ڈیرے نوں۔ زین صاحب، ہن تسیں اگے ہووو نا ذرا، بسم اللہ کرو، ویلکم ذرا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آئیے، آپ کا انتظار ہے۔ لے چوری۔ اج ڈیرے دی ساری رونق پوری۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ جی، آؤ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ انج لگ رہیا کہ جداں جدی قربانیاں جان لے۔ اج کہندے جنج نہیں آن ڈئی ہے۔ ہیں؟ جنج نہیں جنج آن ڈئی۔ ہن صحیح نظر آئے گی تھانوں لائٹ دے۔ گھوڑا وی، گھوڑی سی۔ گھوڑی آ، گھوڑی آ، گھوڑی۔ وچھیری آ، 10 مہینیاں دی وچھیری ہوندی نا۔ کدے چودھری صاحب توڑی دا بورا شورا نا، ایہنے کسے کول منگایا وا۔ ہاں، تہاڈی غیر موجودگی چ۔ ہاں، ایہنے کسے کول منگایا وا۔ اوہ بھاویں قاسم ہوراں کول منگایا ہووے۔ میں کیہا ابو منگوایا وا شامیں، اوہ بکری واسطے۔ ہاں۔ میں جے ونڈ شنڈ بکری لئی لیاؤنا توڑی شوڑی۔ نہیں، نہیں، میں بھائی گھوڑی دا سامان کہہ کے گیا۔ قاسم ہوراں کول منگایا نا؟ ہاں۔ میں نے پیسے دے کے گیا سویرے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بھائی زین صاحب، فون مینوں پھڑا دیو۔ ہاں۔ کیا ہی بات ہے جی۔ اصل شوق تے تہاڈا زین صاحب جیہڑا۔ ہیں؟ اصل شوق تے بھائی زین نوں گھوڑے دا، گھوڑا ویکھ کے زین دی جان نکل جاندی۔ ہیں؟ میں کیہا 10 مہینے توں چنگا قد۔ ماشاءاللہ چنگا لگا۔ تیرے برابر دا نال کھڑے ماڑا جیہا۔ ہاں، تیری شولڈر ہائٹ تے ہیگی ماشاءاللہ۔ ایہہ اوہنوں پچھیا، دس اوہنوں کتیاں شتیاں دا کی کراں گے کہندا سی؟ کتا ہے سی دو کو۔ ہیں؟ ڈردے کی نہیں کتیاں توں فیر؟ خیر۔ ایہہ ڈردے دن اندر وی نہیں وڑن لگے بڑے نے۔ ایہہ کہندے جیل دین لگے مینوں تسی۔ جینوئن گل آ، سانوں نہیں پتا تے کی لینا۔ میں کیہا کہ بہت بہت شکریہ۔ سبحان بھائی نے کسے نوں نہیں دسیا، مینوں کلے نوں پتا سی۔ حسین صاحب، چادر دے دیو، لے میں جیکٹ پا کے، میں تاں ڈر گیا۔ لے لے بھائی، ہن توں لے لے خیر۔ سانوں نہیں ہن ٹھنڈ لگدی، تسی لو چادر، تہاڈا بندا وی ہے۔ لے یاری، مزہ آ گیا۔ میں ایہدی نہ ہی لائیے، ٹھنڈ آ۔ ایہدا نام آ بھاجی ملکہ۔ ہیں؟ ایہدا نام ملکہ۔ ایہدا نام ملکہ؟ ہاں جی۔ ایہہ ملکہ۔ کیا بات ہے۔ ایہہ ویسے وی ساڈے ڈیرے دی ملکہ ہی سی، کیوں زین صاحب؟ نہیں، نہیں، کپڑے نہیں ایہدے لاہنے، ٹھنڈ آ۔ کپڑے نہیں لاہنے۔ ایہنوں اندر نہ واڑ لئیے، نہیں تے برانڈے کھڑی، میں نا برانڈے کھڑی کر دئیے اندر، ہیں؟ میں کہنا ایہہ اوتھے جانور ڈرن گے، نالے آپ نہ ڈرے۔ جانور اندر ہے کی، کچھ وی نہیں ہیگا۔ بکری ہے بکری، کچھ نہیں ہوندا ہیگا۔ ایہنوں اندر ہی واڑ لئیے چودھری، ٹھنڈ ہے۔ اندر میرے خیال چ تے نہیں مناسب ہیگا۔ نہیں، اک واری واڑ کے دیکھ لینے آں یار۔ چلو، اوہ دیکھ۔ آؤ پانی دا راہ نوں۔ لاگے کر دے، آپے پیے گی، منہ تے نہ چڑھائیں ہوندے۔ اچھا، جے نہیں فیر نہیں پینا ہیگا، فیر ایہنے بس نہیں پینا ہیگا۔ لو جی، ماشاءاللہ، سبحان بھائی، یقین کرو، بڑا وڈا سرپرائز دے چھڈیا جے کہ اسی اج اپنا 8 تریک دی رات آ، 9 چڑھ چلی اے تے میں تے زین ایہی پلاننگ کر رہے سی، کیوں زین صاحب، کہ ایتکی 10 تریک نوں منڈی جانا، اوتھوں کوئی جانور لے کے آواں گے۔ دوبارہ میں ایہہ گل کرنا، میں ایہہ گل کرنا سی وی 10 تریک نوں آپاں چلدے آں دوبارہ، جیہڑی ایتھے لگدی آ منڈی۔ کی ناں اوہدا اپنا؟ امیرپور بنگلے۔ امیرپور بنگلہ۔ امیرپور بنگلہ۔ ساڈا فل سیگا، سنڈے دا دن آ رہیا سیگا، ساڈا فل ارادہ سیگا کہ جاواں گے یار، چلو عدنان بھائی نوں وی چھٹی ہونی تے جاواں گے۔ بہرحال سانوں کی پتا سیگا کہ اللہ تعالیٰ نے ساڈے واسطے اینا بہترین تحفہ جناب رکھیا ہویا کہ ملکہ ماشاءاللہ ساڈے ڈیرے تے پہنچ آئی ہیگی اے۔ تے زین صاحب، ولاگ دا اینڈ کر دئیے، کل دن ٹائم تے انشاءاللہ، ہیں؟ انشاءاللہ دن نوں صحیح پتا لگنا۔ دن نوں صحیح نظر آئے گی۔ نالے دوستو، کل نوں تے کپڑا شپڑا اتاراں گے، ہن سردی اے، کیونکہ اکدم ٹمپریچر اوندا چینج ہویا وا تے گڈی چوں نگی نگی کہندے آئے تے ایہنوں نہ ہی اتاریے کپڑے تے بہتر اے۔ تے انشاءاللہ کل دن ٹائم ولاگ چ ملاں گے۔ بڑا سرپرائز آ، طبیعت خراب سی، بہرحال فریش ہو گیا۔ میں کہنا نیند جیہڑی سی اوہ وی اڈ گئی ایہنوں ماشاءاللہ ویکھ کے۔ تے اللہ پاک ایہدی زندگی کرے، تندرستی ہووے۔ تے انشاءاللہ کل صبح دے ولاگ دے وچ تہانوں وکھاواں گے، اللہ رکھے خیر۔ تے ملکہ ساڈی کیسی اے، رنگ کیسا ایہدا، ایہہ تے اسی آپ نہیں ویکھی۔ تے انشاءاللہ اسی وی صبح ہی دیکھاں گے۔ تے بہرحال صبح ساڈے کول انتظار ہونا نہیں، کیوں زین صاحب؟ ہاں، بالکل۔ انتظار کرنا پینا۔ زین صاحب اگے اوہدے پیراں ول ویکھ رہیا، دو پیر دھوتے آ، اگوں اتوں کداں نہیں، کوئی نشان نشون تے نہیں ہیگا۔ او میں بھائی مینوں کی پتا، میں وی تیرے نال ہن ویکھی اے۔ تے انشاءاللہ دوستو، نیکسٹ ولاگ دے وچ تہانوں دکھاواں گے اپنی ملکہ کیسی اے جناب عالی، ٹھیک اے؟ اپنی ساریاں دی ملکہ۔ اج اپنے ڈیرے دی جناب رونق پوری ہو گئی ماشاءاللہ۔ دعاواں چ یاد رکھ، اپنے ویر ارسلان اجازت دیو تے نال عدنان نوں وی اجازت دیو۔ عدنان صاحب، بہت شکریہ تہاڈا جناب۔ ہاں جی، مہربانی۔ سبحان بھائی دا۔ نہیں، بنھ اسی ہن لواں گے، اک واری تے بنھا نا۔ نہیں، نہیں، اک واری سانوں بنھا نا بھائی، فیر اسی ہولی ہولی بنھ لاں گے۔ او زین صاحب، ہاں، بالکل۔ فیر اسی عادی ہو جاں گے، اک واری سانوں بنھا ماردی مُردی کی کردی آ۔ تے باقی نیکسٹ ولاگ چ انشاءاللہ تعالیٰ ڈے ٹائم تسلی نال دوستاں نوں شوق کراواں گے۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔